في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اے درمیانہ دروازہ بھی کھول دے. ایک بچہ کھڑا ہو کے دروازہ کھول دے. قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. قابل احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. گزشتہ خطبہ جمعہ دے اندر تھوڑی خدمت دے اندر اس عنوان نو پیش کیتا کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے بھی نہیں اور اللہ بھی نہیں، بلکہ اللہ دے پیغمبر اور اللہ دے رسول نے. اور جیڑا نظریہ اس وقت عیسائیاں دے او کتاب و سنت دے اور دین اسلام دے خلاف ہے اور حقائق دے خلاف ہے. آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے ایک عنوان لے کے حاضر ہویا کہ حضرت عیسیٰ علیہ السلام کون سن
انہاں دے فضائل کی نے، انہاں دی شان اور انہاں دی عظمت کی ہے۔ اس عنوان تے میں تواڈے سامنے انشاءاللہ قرآن و سنت وچوں چند معروضات اور گزارشات پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کرن دی اور سنن دی اور سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ دا نام مریم ہے، اور مریم علیہ السلام اللہ دی برگزیدہ بندی اور رب دی ولیہ ہے، اور مریم علیہ السلام دے والد دا نام عمران ہے، اور تفاسیر دے اندر مفسرین نے انہاں دی والدہ دا نام حنا بیان فرمایا۔ اور اللہ نے اس تذکرے دا آغاز ہی ایتھوں کیتا ہے کہ پہلے حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ دی پیدائش دا ذکر فرمایا اور انہاں دی عظمت اور شان نو بیان کیتا ہے، پھر اس تو بعد اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا تذکرہ فرمایا۔ اور بات ادو ہی پوری سمجھ آتی ہے جدوں قرآن دے اس سارے اسلوب نو پڑھیا جائے جڑا رب نے بیان کیتا ہے۔ اس واسطے میں اس عنوان دا آغاز اج دے خطبے چ کیتا ہے، جنہ اج بیان ہوئے گا کرانگا، باقی انشاءاللہ اگلے جمعے کرانگا، لیکن میری یہ خواہش ہے کہ بات اول تو لے کے آخر تک سب نو سمجھ ہونی چاہیے، پوری بات سننی اور سنانی چاہیے۔ حضرت مریم علیہ السلام دے والد دا نام عمران ہے۔ ایک عمران وہ بھی نے جڑے حضرت موسیٰ علیہ السلام دے والد نے۔ اب بچے بھائی ٹول آگے بہو، سیدھے ہو کے بیٹھے، شاباش۔ جنہوں کو مجبوری ہو تے ٹول آئے، تسی مجبور تے نہیں، اگے ہو جاؤ، تھوڑا تھوڑا اگے ہو جاؤ، اللہ جزائے خیر دے۔ یہ ٹول لگا کے بیٹھنا بغیر مجبوری تو اس جمعے دے اندر جائز نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ دا نام مریم تے مریم دے والد دا نام عمران۔ ایک عمران او سن جڑے حضرت موسیٰ علیہ السلام دے والد سن، اور حضرت ہارون علیہ السلام دے والد سن۔ موسیٰ بن ہارون تے ہارون بن عمران، موسیٰ بن عمران تے ہارون بن عمران، اے دوویں بھائی، انہاں دے والد دا نام بھی عمران سی، اے دوویں اللہ دے نبی ہوئے۔ اور حضرت مریم علیہ السلام دے والد دا نام بھی قرآن وچ عمران آیا ہے۔ بعض لوگاں نے یہ سمجھیا کہ شاید اے حضرت مریم اوہی حضرت ہارون علیہ السلام دی بہن نے، اور اے باپ انہاں دا ایک ہی ہے، لیکن اے بات غلط ہے۔ مفسرین نے لکھی ہے حضرت موسیٰ علیہ السلام اور حضرت مریم علیہ السلام دے درمیان 1800 سال دا فاصلہ ہے، 1800 سال دی دوری ہے۔ اس واسطے حضرت مریم حضرت موسیٰ اور حضرت ہارون دی بہن نہیں ہو سکتی، تے نہ ہی اس عمران دی بیٹی اے حضرت مریم ہو سکتی ہیں۔ ہاں، یہ دی اندر ہونا کو دو باتاں نے۔ بعض لوگاں اے لکھی ہے کہ حضرت مریم علیہ السلام دی نسبت حضرت عمران وال اس واسطے کی دی گئی کہ انہاں دی نسل وچوں حضرت مریم آئیاں، تے چونکہ نسل ہوئی سی اور شخصیت بھی ایسی سی کہ جنہ دی نسبت پاک بعض لوگاں وال ہو سکتی سی، اس واسطے مریم دے والد دا نام عمران بھی ذکر کر دیتا گیا، بعض دا خیال ہے۔ لیکن زیادہ تر بات یہ زیادہ مناسب معلوم ہوندی ہے کہ حضرت مریم دے والد دا نام بھی عمران سی،
اور صرف ایتھے ہی بس نہیں، حضرت مریم دے بھائی دا نام ہارون بھی سی، جس طرح کہ قرآن وچ بھی آیا نا یا اخت ہارون، ایتھے بھی دو باتاں نے، بعد نے آکھیا کہ اس ہارون وال نسبت کی تھی کہ وہ بھی نبی سن تے انہاں نبیاں دے خاندان وچوں تو ہوئی ہے مریم، تے کام تو کی ہو جا کیتا ہے، اس ہارون علیہ السلام وال نسبت کر کے تانا ماریا۔ لیکن بعد نے یہ بھی لکھی ہے کہ حضرت مریم علیہ السلام دے بھائی دا نام بھی ہارون سی، اور اے دی دلیل ایک مزید جامع ترمذی دی روایت بھی ہے کہ اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ عیسائیاں دے نال مناظرے واسطے گئے، تے عیسائیاں نے اعتراض کیتا کہ تسی قرآن اپنے جو پڑھتے ہو یا اخت ہارون، اے ہارون دی بہن، تے حضرت مریم دا تے حضرت ہارون دا تے 1000 سالاں دا فاصلہ ہے، 1800 سال دا فاصلہ ہے، اے مریم اس ہارون دی بہن کیویں ہو سکدیاں نے؟ تے حضرت مغیرہ فرماندے نے میں اللہ دے رسول کو لایا صلی اللہ علیہ وسلم، میں پوچھیا سونیا اے عیسائیاں والو اعتراض آیا تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے مغیرہ تو انہاں نو یہ کیوں نہ آکھیا کہ مریم دے اپنے بھائی دا نام بھی ہارون سی؟ اے جامع ترمذی دی روایت ہے، ابواب التفاسیر میں امام ترمذی رحمہ اللہ نے نقل فرمائی ہے۔ ایتھوں معلوم ہوندا ہے کہ حضرت مریم دے بھائی دا نام بھی ہارون سی، جویں اج بھی بعض لوگ اپنے آباء و اجداد دے ناماں تے اپنی اولاد دے نام رکھ دے نے نا، کوئی اپنے دادے دے نام تے اپنے بچے دا نام رکھ لیندا ہے، کوئی اپنے نانے دے نام تے اپنے بچے دا نام رکھ دے، کوئی اپنے پردادے دے نام تے اپنے بچے دا نام رکھ لیندا ہے، اور بعض تے ایسے نے جڑے اپنے باپ دے نام تے اپنی اولاد دا نام رکھ لیندے نے۔ اے ساڈے معاشرے چ بھی بعض لوگاں چ روایت موجود ہے۔ اسی طرح وہ بھی لوگ عظیم ہستیاں وال نسبت کر کے تے اپنے نام انہاں دے ناماں تے رکھ دے سن، تے حضرت مریم دے بھائی دا نام بھی انہاں دے ماں پیو نے ہارون رکھیا، اور اے جڑے عمران نے نا مریم دے والد اے ہور نے تے حضرت موسیٰ دے والد عمران ہور نے۔ اے میں تو انہوں تھوڑا جا اے ابتدائی طور تے بات سمجھا دیتی ہے تاکہ اگو بات سمجھن دے اندر آسانی پیدا ہو جائے۔ ہن بات رب نے ایتھوں شروع کی تھی ہے، اس تذکرے دا آغاز رب نے ایتھوں کیتا ہے۔ قرآن دا اے مقام تیسرا پارا سورت آل عمران، اے دی اندر عمران تے آل عمران دا ذکر ہے، نام بھی یہ سورت دا آل عمران ہے، تے آؤ ذرا سماعت فرما لو۔ اللہ فرماندے نے اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اللہ فرماندے نے اس وقت نو یاد کرو جدوں مریم دی والدہ کون؟ امرأۃ عمران، عمران دی بیوی جدا نام مفسرین نے حنا بیان کیتا ہے، اللہ عالم بالصواب۔ مفسرین نے امام جلال الدین سیوطی رحمہ اللہ دی جڑی تفسیر جلالین ہے نا، او دے اندر بھی انہاں دا نام انہاں نے حنا بیان فرمایا ہے۔ امرأۃ عمران جدو عمران دی بیوی حنا نے اے آکھیا دعا کی تھی، کی دعا کی تھی؟ فرماندیاں نے اللہ نے انہاں نو امید لائی نا، رب نے انہاں تے رحمت فرمائی، حمل ہو گیا تے اے دعا کر دیاں نے، نیک خاتون سن، نیک بی بی سن، انہاں دا خامد عمران بھی نیک آدمی سی، بلکہ بعض مفسرین نے تے لکھی ہے بیت المقدس دا امام سن حضرت عمران، جڑے حضرت مریم دے والد سن۔ اللہ عالم، لکھن والیاں لکھیا کہ او بیت المقدس دے امام
عمران سن اور انہاں دے 20 شاگرد بیت المقدس دے اندر موجود سن تے ہن اے نیک بی بی عمران دی بیوی حنا نے جدوں ویکھیا کہ رب نے رحمت فرما دیتی ہے تے ہن دعا کردیاں نے فرماندیاں نے رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ گلا کون کر دے بھائی، خاموشی نال بیٹھو جی، توجہ فرمانا۔ دعا کر دیاں نے اے میرے ربا جو میں اپنے پیٹ دے اندر محسوس کر رہی ہاں، اللہ جو تو مینوں حمل دی کے خوشخبری سنائی ہے، ربا تو مینوں امید لگائی ہے تے میں ہن تیرے کولوں دعا کرنی ہاں، نظرت لک ما فی بطنی، میں نظر مننی ہاں جو میرے پیٹ دے اندر ہے اینو میں تیرے رستے دے اندر وقف کر دیاں گی، جو میرے پیٹ دے اندر ہے اینو میں تیرے گھر بیت المقدس دی خدمت واسطے وقف کر دیاں گی، جو میرے پیٹ دے اندر ہے اللہ اینو میں تیرے دین دی خدمت واسطے وقف کر دیاں گی، تیرے نبیاں دی شریعت دی اللہ آبیاری واسطے میں انہوں وقف کر دے وانگی۔ اے نظر منی حضرت حنا نے، مریم علیہ السلام دی والدہ نے، تے ہون اے نظر من لئی تے دعا بھی کر دیاں نے، فرماندیاں نے فتقبل منی، اللہ جیڑی میں نظر منی ہے تو میرے کولوں قبول فرما لے، ربا مینوں اولاد جیڑی دینی ہاں میں تیرے رستے دے اندر وقف کرنا چاہنی ہاں، تیرے دین واسطے میں وقف کرنا چاہنی ہاں، فتقبل منی، اللہ میرے کولو اے عمل قبول فرما لے، انکا انت السمیع العلیم، اللہ تو سنن والا تے جانن والا ہے، ربا میری دعا قبول کر لے، جو بھی تو منو عطا کریں گا میں انہوں تیری راج وقف کر دیاں گی۔ اور اس دور دی اندر صرف یہی رواج سی کہ لڑکیاں نو رب دی راج وقف کیتا جامدا، لڑکیاں نو بیت المقدس دی خدمت واسطے وقف کیتا جامدا، لڑکیاں نو اللہ دے دین دی خدمت واسطے وقف کیتا جامدا، اور انہاں نو باقی سارے معاملات تو فارغ کر دیتا جامدا تاکہ وہ یکسو ہو کے اللہ دے دین دی خدمت کر سکن، نہ انہاں کولو کاروبار کروایا جامدا، نہ محنت مزدوری کروائی جامدی، نہ انہاں کولو کوئی کم کاج لیا جامدا، بلکہ انہاں نو وقف کر دیتا جامدا کہ اے صرف اور صرف اللہ دے دین دی خدمت کرن گے۔ لیکن لڑکیاں دا وقف کرن دا اس وقت رواج نہیں سی، نہ ہی کدی کسی نے لڑکیاں نو اللہ دے دین واسطے اس طرح وقف کیتا سی۔ ہن حضرت مریم نے دعا بھی کی تھی تے امید بھی یہی سی کہ اللہ مینوں لڑکا دے گا تے میں اس لڑکے نو پالاں گی تے پھر میں انہوں رب دے دین دی راہ دے اندر وقف کر دیاں گی۔ ہن اے جدوں ولادت دا وقت آیا نا، ہن قرآن نقشہ بیان کر دے، مولا فرماندے نے فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر كالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ جی تو ولادت دا وقت آیا تے بچہ پیدا ہویا تے ویکھیا اے تے بچی پیدا ہو گئی ہے۔ ہن دعا کی کیتی سی کہ جو بھی ربا تو مینوں دیں گا میں انہوں تیری راہ دے اندر وقف کر دے مانگی، میں انہوں تیرے دین دی خدمت واسطے وقف کر دے مانگی، پر اے تے بچی پیدا ہو گئی ہے۔ ہن بی بی حنا جڑیاں نے نا پھر اللہ کے ہاتھ اٹھا لیندیاں نے تے فرماندیاں نے انی وضعتها انثى، اے میرے ربا ویکھ لے میں تے بچی نو جنم دیتا ہے، ربا میرا تے خیال ہے سی تو مینوں بیٹا عطا کریں گا تے میں اس بیٹے نو تیری راہ دے اندر وقف کر دیاں گی، پر یا اللہ اے تے بیٹی پیدا ہو گئی ہے تے میرا رب اے دے اگے نا اپنی طرفوں ایک بات کر دینے، فرمایا واللہ
عالم بما وضعت ولیس الذکر کالانثی، اللہ خوب جاندا ہے کہ جو اس نے جنم دیتا، رب نو خوب پتہ ہے کہ انہیں بیٹی نو جنم دیتا، تے اگے میرے رب نے کی فرمایا ولیس الذکر کالانثی، فرمایا اے حنا اے مریم دی ماں پریشان نہ ہو، کی ہویا جے بیٹی ہو پئیے، پر سن لے ولیس الذکر کالانثی، اے جیڑی بیٹی پیدا ہوئی ہے کوئی بھی بیٹا اے دی شان دا مقابلہ نہیں کر سکدا، اس بیٹی نو میں نے عظمت والا بنایا ہے، اے تیری بیٹی نو میں نے شان والا بنایا ہے، اینو میں ایڈے مقام والا بنایا ہے، لیس الذکر کالانثی، کوئی بھی لڑکا اس لڑکی دے مقام نو نہیں پہنچ سکدا، کوئی بھی لڑکا اس لڑکی دے مرتبے نو نہیں پا سکدا، اس واسطے پریشان نہ ہو، جے تو نظر منی ہے اس بیٹی نو بھی وقف کر دے، اسائیں دے کولو او کم لینے جیڑا آج تک دنیا جو ہویا ہی نہیں، اسائیں معجزہ دکھانے جیڑا آج تک دنیا جو رونما ہی نہیں ہویا، لیس الذکر کالانثی۔ تے ایتھے میں ایک روایت سنانا چاہنا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے دنیا دے اندر کوئی بھی عورت کامل پیدا نہیں ہوئی، دنیا دے اندر کوئی بھی عورت کامل مکمل پیدا نہیں ہوئی سوائے دو عورتاں تو، جنہاں نو رب نے ساریاں عورتاں تو ود کے فضیلت عطا فرمائی ہے، وہ کیڑیاں عورتاں نے فرمایا، ایک حضرت مریم بنت عمران اور دوسری حضرت آسیہ فرعون دی بیوی، رب نے نہ دعا بیویاں نو بڑی شان عطا فرمائی ہے، اللہ نے نہ دعا عورتاں نو بڑا مقام عطا فرمایا ہے، اور ایک روایت ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی بھی میرے نبی نے ذکر فرمایا ہے، میرے پیغمبر دی زوجہ مطہرہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، اللہ نے انہاں نو بھی بڑی عظمت عطا فرمائی، بڑی شان عطا فرمائی ہے۔ حضرات میں جڑی بات دسنا چاہنا، اے بی بی مریم پیدا ہو گئیاں تے رب اپنی بندی حنا نو تسلیاں دے رہے ہیں، لیس الذکر کالانثی، اچھا کوئی گل نہیں لڑکی ہو گئی ہے تے پھر کی ہے، اے لڑکی بھی بڑی عظمت والی تے شان والی ہے، تے اگوں ہن قرآن کہندا ہے اے بی بی حنا فرماندیاں نے وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، میں ادا نام مریم رکھیا ہے، وَإِنِّي سَمَّيْتُهَا مریم۔ اچھا ایتھے میں ایک دوسری بات بھی ذکر کر دیا، لیس الذکر کالانثی، ایک دوسرا مفہوم بھی ہے کہ حضرت مریم فرما رہی ہیں یا اللہ میں تے آکے ایسی بیٹا ہوئے گا تیری راج وقف کر دیاں گی، یہ تے بیٹی ہو گئی ہے تے تینوں تے پتہ ہے کہ بیٹا بیٹی دی طرح نہیں ہو سکتا، جنی خدمت بیٹا کر سکتا ہے تیرے دین دی اونی بیٹی تے نہیں کر سکتی، جی میں پھر ٹر کے تبلیغ اللہ اے مذکر کر سکتا ہے، لڑکا کر سکتا ہے، اونج لڑکی تے نہیں کر سکتی، جی میں ہر وقت ہما وقت مسجد کے اندر لڑکا جا سکتا ہے، اونج لڑکی تے نہیں جا سکتی، کئی معاملات نے یا اللہ اے لڑکی پیدا ہو گئی ہے تے لڑکا اے لڑکی واگوں تے نہیں ہوندا، لڑکی لڑکے وانگوں تے نہیں ہوندی، تے پر پھر بھی ربا چونکہ میں نظر مننی ہے میں اپنی نظر پوری کراں گی، وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، میں ادا نام مریم رکھ دیتا ہے، وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ اللہ نام میں ادا مریم رکھے ہی تے یا اللہ میں تیرے کولو دعا کرنی ہاں، اللہ میری اس بیٹی نو بھی تے اے دی ہون والی اگوں اولاد نو بھی شیطان مردود تو اپنی پناہ دے اندر لے لے، یا اللہ میری اس بیٹی نو بھی اور اے دی اگوں ہون والی اولاد نو بھی، ماں ہے نا
تے ماں دے جذبات نے بیٹی ہوئی ہے میں دا نکاح کران گی پھر اگوں دی اولاد ہوئے گی تے دعا کی کر دیاں نے اللہ میں اینو بھی تے اے دی ہون والی اولاد نو بھی تیری پناہ دے اندر دینی ہاں اللہ اینو تے اے دی اولاد نو شیطان کولو بچا لئی ہن حدیث سماعت فرما لو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ نے اس بی بی حنا دی دعا قبول فرما لئیے فرمایا ہر بچے دنیا دے اندر جدوں بھی کوئی بچہ پیدا ہوندا ہے ہر بچے نو پیدائش تو بعد شیطان آ کے چوکا لگاندا ہے ہوج ماردا ہے تے بچہ چیخن لگ پیندا ہے رون لگ پیندا ہے پر فرمایا اے دو حضرت مریم اور حضرت عیسیٰ وہ نے کہ حضرت حنا دی دعا رب نے قبول کی دی ہے نہ مریم نو آ کے شیطان نے چھویا ہے نہ عیسیٰ علیہ السلام نو آ کے شیطان نے چھویا ہے فضائل بیان کرنے نے نہ حضرت عیسیٰ علیہ السلام دے مناقب تو انو سنانا چاہنا قرآن اور حدیث وچوں سنانا چاہنا تاکہ پتہ لگے کہ اسی حضرت عیسیٰ علیہ السلام نو مننے کہ نہیں اور بولو مننے اسی یہودیاں ورگے نہیں کہ کسے نو منیا تے کسے نو انکار کر چھڑیا اسی اونا ورگے نہیں اسی اللہ دی رحمت نل آدم علیہ السلام تو لگ کے جناب محمد صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نو منیا ہر رسول نو منیا کہ او اللہ دا سچا نبی سی رب دا سچا پیغمبر سی پر تابعہ داری صرف محمد الرسول اللہ دی کرنے ہیں صلی اللہ علیہ وسلم پتہ جے کیوں کہ میرے نبی دے آن تو بعد پچھلے سارے نبیاں دی تابعہ داری منسوخ ہو گئی ہے میرے نبی دے آن تو بعد پچھلے نبیاں دی شریعت منسوخ ہو گئی ہے جدو میرے مصطفیٰ آ گئے نے ان شریعت منی جائے گی آمینہ دے لال دی منی جائے گی نبوت تے اور دے پیچھے چلیا جائے گا تابع داری کی دی جائے گی تے محمد الرسول اللہ دی کی دی جائے گی صلی اللہ علیہ وسلم لیکن ایمان سارے نبیاں تے رکھنا ہے ایمان سارے نبیاں تے رکھنا ہے آدم علیہ السلام تا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر نبی دے ایمان رکھنا ہے کہ سارے نبی اللہ دے سچے نبی سن سارے رسول اللہ دے سچے رسول سن اسی انہاں دے درمیان تفریق نہیں کرنی کہ کسے نو مان لیا تے کسے نو نہ منیا اے پتہ جے اے جیڑی میں بات تواڈے سامنے رکھی ہے نا اے بھی قرآن وچوں رکھی ہے کہ سارے نبیاں نو مننا ہے میں چاہنا کہ بھی تھوڑا جا مسئلہ کلیئر کر دیاں اب قرآن دے اندر پہلے پارے دے آخری رکوع دے اندر لکھے ہے اللہ فرماندے نے او مسلمانوں اے نظریہ بنا لو اللہ کیڑا فرمایا کولو کہو رب مینوں تو انواندا پیا کولو کہو اللہ کی آکھیے فرمایا کہو آمنا باللہ وما انزل الینا وما انزل الی ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط وما اوتی موسیٰ و عیسیٰ وما اوتی النبیون من ربہم لا نفرق بین احد منہم ونحن لہو مسلمون فرمایا مسلمانوں آکھو اسی اللہ تے بھی ایمان لے آئے ہاں تے رب نے جو کچھ بھی اتارے ہے ساڈے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تے اسی او دے تے بھی ایمان لے آئے ہیں وما انزل الی ابراہیم تے جو کچھ ابراہیم علیہ السلام تے اترے ہے اسماعیل علیہ السلام تے اترے ہے اسحاق علیہ السلام تے اترے ہے یعقوب علیہ السلام تے اترے ہے تے انہاں دیاں اولاداں جو جڑے نبی ہوئے نے جو کچھ انہاں ول اترے ہے تے جو کچھ دتا گیا موسیٰ علیہ السلام نو جو کچھ دتا گیا عیسیٰ علیہ السلام نو وما اوتی
النبیون من ربہم تے جو کچھ باقی دے نبیاں نو انہاں دے رب والوں دتا گیا ہے اسی انہاں ساریاں چیزاں تے ایمان رکھنے ہاں لا نفرق بین احد منہم اسی انہاں چو کسے دے درمیان بھی فرق نہیں پاندے اے نہیں آندے اینو مننے ہاں اینو نہیں مندے آ نبی مننے ہاں آ نبی نہیں مندے اے رسول مننے ہاں اے رسول نہیں مندے فرمایا یہودیاں دا طرز عمل ہے او موسیٰ علیہ السلام نو نبی مندے نے عیسیٰ علیہ السلام نو نبی نہیں مندے محمد رسول اللہ نو نبی نہیں مندے صلی اللہ علیہ وسلم اور تساں یہودیاں والا طرز عمل نہیں اپنانا تساں یہ کہنا اسی سارے نبیاں نو مننے ہاں اور اسی انہاں چو کسے دے درمیان بھی فرق نہیں پاندے مننے سارے نبیاں نو ہاں پر اطاعت کدی کرنی ہے محمد صلی اللہ علیہ وسلم دی آپ دے آن تو بعد ہون کسے ہور نبی دی اطاعت نہیں ہو سکتی میرے مصطفیٰ نے فرمایا سی اگر میری ہندیاں موسیٰ نبی آ جان کون آ جان حضرت موسیٰ نبی آ جان علیہ السلام تسی مینو چھڑ کے موسیٰ دے پیچھے چل پو لَزَلَلْتُمْ تسی گمراہ ہو جاؤ گے کی ہو جاؤ گے گمراہ ہو جاؤ گے اس واسطے حضرات اسی سارے نبیاں نو ماننے ہاں تے ایسے واسطے اسی تذکرے بھی کرنے ہاں پر اسی دسنا ہے چاہنے ہاں اسی عیسیٰ علیہ السلام نو او ماننے ہاں جو قرآن نے دسے ہے اسی عیسیٰ علیہ السلام نو او ماننے ہاں جو میرے مصطفیٰ نے دسے ہے نہ اسی یہودیاں دی طرح عیسیٰ علیہ السلام دے شان نو کٹانے ہاں کیونکہ یہودی معاذ اللہ حضرت عیسیٰ نو آندے سن ولد الزنا توبہ نعوذ باللہ آندے سن اے زنا دی نتیجے تے پیدا ہونے والا بچہ استغفر اللہ اے یہودی آندے سن کنو حضرت عیسیٰ علیہ السلام نو اسی یہودیاں والی بات نہیں کرتے تے اسی عیسائیاں والی بات بھی نہیں کرتے ایک ہی آندے نے اے آندے نے عیسیٰ تے آپ اللہ ہے کدی آندے نے عیسیٰ اللہ دا پتر ہے گل کو سمجھ آ رہی کہ نہیں آ رہی کدی آندے نے خدا تین نے اسی نہ یہودیاں والی بات کرنے ہاں نہ عیسائیاں والی بات کرنے ہاں اسی بات کرنے ہاں رب رحمان والی کرنے ہاں محمد فرمان والی کرنے ہاں صلی اللہ علیہ وسلم او بات کی ہے آج جڑی میں تمہیں سنا رہا حضرت حنا فرماندیاں نے یا اللہ میں ایدہ نام مریم رکھ چھڑے آئی تے میں نو تیری پناہ دینی ہاں تے ایدی اولاد نو بھی ربا میں تیری پناہ دینی ہاں ہن بی بی مریم تھوڑی جی پرورش کی تھی اچھے طریقے نال تے جدو تھوڑی جی جوان ہوئیاں نا جو کا شعور دی عمر نو پہنچیاں حضرت مریم علیہ السلام تے حضرت حنا نے ہن اپنی نظر پوری کرنی ہے تے لے کے بیت المقدس دے اندر چلیاں جاندیاں نے تے جا کے بیت المقدس دے جڑے اوتھوں دے علماء نے ان علماء دے سامنے اپنا مسئلہ رکھ دیندیاں نے اے بیت المقدس دے عالموں تے میرے خامن دے شاگردوں میں دسیا نا کہ بعض مفسرین نے لکھیا کہ حضرت عمران بیت المقدس دے استاد دی بیٹی ہے ساڑھے امام دی بیٹی ہے اسی دی کفالت کرنے ہیں اور جنہیں ہوتے کوئی 18-20 عالم ایسا نا وہ سارے ہی جناب کٹھے ہو گئے کوئی آندہ جی میں ذمہ داری لینی کوئی آندہ میں لینی کوئی آندہ میں لینی انہا عالمہ دے وچ ایک عالم حضرت زکریا بھی سن علیہ السلام آکھو اللہ دے نبی نے حضرت زکریا علیہ السلام اے بھی انہا چو ایک سن تے حضرت زکریہ فرماندے نے اس بچی دی کفالت میں کران گا وہ کہنے لگے جی تسی کیوں کرو گے کہنے لگے اس واسطے ایک تے میں اللہ دا نبی ہاں تے دوسری بات ہے کہ اے دی خالہ میری بیوی ہے مریم دی خالہ میری بیوی ہے میں دی کیونکہ میرا ادنا ایک رشتہ بھی جڑتا پیا میری بیوی دی پانجی ہے میری بیوی دی خالہ لگ دی ہے حنا دی بہن حضرت زکریہ دی بیوی سن میں اس واسطے دی کفالت کرنی ہے
پر او یہودی عالم جڑے سن نا وہ اڑ گئے، وہ کہنے لگے جی نا نا اے عظمت اساں تینوں نہیں لین دینی، اے مقام نہیں تینوں اساں لین دینا، اے اساں ہی کفالت کرنی ہے، ساڈے جو کوئی کرے گا۔ حضرت زکریا فرمان لگے نہیں تہاڈا بندہ ہی نہیں، اے جی کفالت مینوں کرنی چاہیے۔ کہنے لگے جی چلو انج کرو کڑا پا لو۔ کی پا لو؟ کڑا پا لو۔ کہنے لگے جی ٹھیک ہے کڑا پا لینے ہاں۔ اللہ اللہ، ہن میرے رب نے نا قرآن میں جس قرآن اندازی دا ذکر فرمایا ہے، فرمایا ذالک من انباء الغیب نوحیہ الیک، اے بھی تیسرا ہی پارہ جو سورۃ آل عمران اگلا رکوع، ذالک من انباء الغیب نوحیہ الیک وما کنت لدیہم اذ یلقون اقلامہم ایہم یکفل مریم وما کنت لدیہم اذ یختصمون۔ اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تواڈے پیدا ہون تو اے سینکڑوں سال پہلے دیاں گلاں نے جیڑیاں تسی انہاں دے سامنے مینوں ان بیان کرتے جا رہے ہو، بالکل سچائی تے مبنی گلاں انہاں نوں سناندے جا رہے ہو۔ اے میرے نبی جدوں اے سارا کچھ ہو رہا سی اودوں تسی انہاں دے کول موجود نہیں سو، جدوں قرآن اندازی کر رہے سن اودوں تسی انہاں دے کول موجود نہیں سو، جدوں آپس میں جھگڑا کر رہے سن ما کنت لدیہم اودوں تسی انہاں دے کول موجود نہیں سو، اے اوتھے موجود بھی نہیں سو تے پھر بھی تسی خبراں ساریاں صحیح دیندے جا رہے ہو۔ اے تہاڈی نبوت دی صداقت دی دلیل ہے کہ اے تسی اپنے کولوں نہیں دے رہے بلکہ عرش والے دی وحی نال خبراں دے رہے ہو۔ پتہ لگا اللہ نے ایتھے انہاں نوں غیب دیاں خبراں آکھیا، کیڑیاں خبراں؟ سارے بولو۔ تے رب اے بھی آندا پیا سونیا اے غیب دیاں خبراں تو کیویں دے رہے ہیں؟ میں تینوں دسدا جا رہا تو انہاں نوں سناندا جا رہا ہیں۔ پتہ لگا نبی غیب اوہی جاندے نے جو اللہ انہاں نوں دس دے نے، جو اللہ انہاں نوں، جب تک اللہ نہ دسن نبی بذات خود اپنے طور تے غیب جان سکدے نہیں جان سکدے، قرآن دا فیصلہ ہے۔ رب دسے تے نبی سدا آسمانہ دیاں خبراں پہ دیندے نے، پہلے آسمان تے اے وے، دوجے تے اے وے، تیجے تے اے وے، چوتھے تے اے وے، پنجویں تے اے وے، چھویں تے اے وے، ستویں تے اے وے، سدرۃ المنتہا تے اے وے، جنت وچ آوے، جہنم وچ آوے۔ رب دس دے تے نبی ستا آسمانہ تو اتے دیاں بھی خبراں دے رہے ہیں۔ رب نہ دسے تے مسجد نبوی وچ نماز پڑھا رہے نے، اے نہیں علم کہ میری جتی تھلے گندگی لگی ہے۔ جبرائیل نے دورانِ نماز آ کے دسیا سونیا تہاڈی جتی تھلے گندگی لگی ہے، جتی لا دیو۔ وہ گل سمجھ آئی کہ کوئی نہیں آئی؟ رب دسے تے میرا نبی ستا آسمانہ دیاں خبراں دیندہ ہے، رب دسے تے میرا نبی قیامت تک آن والے حالات دیاں خبراں دیندے نے۔ رب نہیں دسیا تے حضرت عائشہ تے منافقہ نے تہمت لائی ہے 40 دن تک میرے نبی پریشان رہے۔ جب تک قرآن نہیں آیا اما دی عائشہ دی صداقت اور بریت دا اعلان رب نے نہیں کیتا، ادوں تک میرے نبی پریشان رہنے۔ پتہ لگا نبی اپنے طور تے غیب نہیں جاندے، جو بھی جاندے نے رب دی وحی نال جاندے نے۔ غیب جاندے تے بولو کون؟ صرف اللہ۔ اللہ تو علاوہ کوئی غیب جان سکتا؟ جے میرے نبی غیب جاندے ہوندے تے جدو اما جی عائشہ دے تہمت لگی سی 40 دن پریشان کیوں رہے؟ اور جے میرے نبی غیب جاندے ہوندے جدو اما جی عائشہ دا ہار گم ہویا تے اونٹ دے تھلے پیا تے میرے نبی نے صحابہ نو لا کے ساری آلے دوالے چو چیک کروا لیا، ہار نہیں لبا، تے جدو اونٹ اٹھایا تے تھلے ہار نکل آیا۔ جے میرے نبی غیب جاندے ہوندے تے آپ فرماندے پریشان کیوں ہو؟ اونٹ دے تھلے ہار پیا، اونٹ اٹھاؤ تھلے ہار کڈ لو۔ میرے پیغمبر علیہ السلام کو لوگ آئے
اپنے مبلغین دیو ساڈے علاقے تبلیغ دی لوڑ ہے. میرے نبی نے 70 صحابہ نال ٹور چھڑے. کنے؟ حافظ دے قاری عالم صحابہ میرے نبی نے نال ٹور چھڑے. اونا رات جا کے انہوں نے شہید کر دیتا. کی کر دیتا؟ جان کے میرے نبی نے شہید کروائے. 70 صحابہ میرے نبی دے شہید ہو گئے. کافروں نے دھوکا کر کے میرے نبی دے مبلغین صحابہ نو شہید کر دیتا. اور دسنا اے چاہنا میرا نبی او دستا ہے جو عرش والا رب دستا ہے. جب تک رب نہ دسے میرا نبی اس وقت تک غیب دیاں خبراں دے سکدے نہیں. فرمایا سونیا جدو ایک قرآن اندازی کر رہے سن تسی اوتھے نہیں سو, جدو جھگڑ رہے سن تسی اوتھے نہیں سو. اے میں تانوں ساریاں خبراں دتیاں نے تسی انہاں نوں سنا رہے ہو. اے تہاڈی نبوت دی صداقت دی دلیل ہے. ہن اللہ فرماندے نے انہاں قرآن اندازی کیتی. حضرت زکریا فرماندے نے قرآن اندازی کر لینے ہاں جہاں نام قرج آ گیا وہ مریم دی کفالت کرے گا. تے قرآن اندازی انج کرنی ہے اپنیاں کلمہ جہاں لکھی دے ایک کلمہ لے کے ٹر چلنے ہاں دریا تے اوتھے جا کے کلمہ پانی چ سٹنے ہاں. تے ظاہر بات ہے جس پاسے پانی رڑ دے پیا کلمہ بھی اوتھل رڑ جانیاں نے. تے جدی کلم رڑ دے پانی چ کھلو گئی, رڑ دے پانی چ قلم کھلوئے کون کھلارے گا؟ اللہ تو علاوہ کو کھلار سکتا ہے؟ اللہ نے کھلارنی ہے نا. یہ مطلب ہے رب نے اس قلم والے دا نام پیش کرنا ہے کہ اینے کفالت کریں ہے مریم دی. لو جا کے نا اینا ساریاں نے رڑ دے پانی دی اندر, پانی بڑا تیز ہے, کلمہ اینا سٹیاں ساریاں دیاں کلمہ رڑ گئیاں پر حضرت زکریا دی کلم اپنی جگہ تے کھڑی ہے, اے رڑ دی ہوئی نہیں. تے ہون اے سارے مولوی آندے نے ٹھیک ہے جناب قرآن تواڈے نام نکل آیا ہے تے لہذا تسی ہون مریم دی کفالت کرو. حضرت مریم علیہ السلام نو حضرت زکریا نے اپنی کفالت وچ لے لیا ہے. اے بیت المقدس دے نال ایک محراب کمرے نو آندے نے. اے او محراب نہیں جدے میں کھلوتا مسجد والا محراب, اے محراب کمرے نو آندے نے جیڑا علماء کرام واسطے خدام واسطے بیت المقدس دے نال بنائے جاندے سن. ایک محراب کمرے دی اندر حضرت مریم علیہ السلام نو اوتھے رکھ دیتا جاندا ہے, اوتھے داخل کر دیتا جاندا ہے. لے مریم ایتھے ہن تو اللہ دی عبادت کرنی ہے, ایتھے یکسو ہو کہ تو اللہ دی عبادت کرنی ہے. ہن ایتھے میرے تو علاوہ تیرے کول اور کوئی نہیں آئے گا, صرف میں ہی تیرا روٹی پانی لے کے آواں گا. اگر تینوں کوئی ضرورت ہے تے میں ہی اس واسطے آواں گا, اور ایتھے کوئی دوسرا بندہ نہیں آ سکدا. پابندیاں لگ گئیاں. حضرت مریم علیہ السلام اس کمرے دے اندر اللہ دا ذکر پیاں کردیاں نے. تے حضرت زکریا علیہ السلام جدوں بھی آندے نے کھانا لے کے آندے نے, پانی لے کے آندے نے, اے ضروریات دا سامان لے کے آندے نے. تے ویندے کی نے کہ جدوں آندے نے تے اگے پھل پے نے, تے پھل او پے نے جنہ دا موسم ہی کوئی نہیں, بے موسم پھل پے نے. ایک بار ویکھیا, دو بار ویکھیا, 4 بار 10 بار ویکھیا, آخر پریشان ہو گئے. تے ایک دن فرماندے نے یا مریم انا لک ھذا, اے پتر مریم مینوں ایک گل تے دس. اے جی خالو جی پوچھو کی گل پوچھنا چاہندے ہو؟ اے میں جدوں آنا وا روٹی پانی تیرے واسطے لے کے آنا تے تیرے کول پہلے ہی پھل پے ہوندے نے, تے پھل بھی ہو جنہ دا موسم کوئی نہیں, پر اس کمرے چ میرے تو علاوہ ہور آندا بھی کوئی نہیں, آ سکدا بھی کوئی نہیں. پابندیاں لگیاں نے, پیرے لگے نے, ایتھے تیرے نیڑے آ سکدا کوئی نہیں, اے دروازہ میرے تو علاوہ کھول سکدا کوئی نہیں. اے مریم پھل کتھوں آئے نے؟ تے بی بی مریم نے برجستہ جواب دے دیتا, فرماندیاں نے قالت ہوا من عند اللہ. اے خالو جی پریشان نہ ہو, اے اللہ والوں ہوندے نے. کدے والوں ہوندے نے؟ اللہ والوں ہوندے نے. مینوں نہیں پتا کون دے کے جاندا تے کون لے کے آوندا ہے, میں تے پھالی وینی ہاں, اللہ والوں آ جاندے نے. مینوں نہیں پتا کون لے آوندا ہے, ایتھے آوندا بھی کوئی نہیں, ایتھے دسدا بھی کوئی نہیں, پر پھل آ جاندے نے, بے موسم آ جاندے نے. اے خالو جی ہوا من عند اللہ, اے جے او بی بی
جدے جو رب نے عیسیٰ نبی پیدا کرنا ہے۔ پتہ لگا جدو رب نے کوئی شان والا بندہ بنانا ہوندہ ہے تے رب او دی ماں نو بھی بڑا نیک تے پارسا بنا دیتا ہے۔ حضرت مریم علیہ السلام حضرت عیسیٰ دی والدہ بننا ہے نا، ویکھو عقیدہ کڈا مضبوط ہے۔ ہوا من عند اللہ، خالو جی اللہ والوں دینے تے نالے فرما دیا نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب، رب جنوں چاہتا ہے بغیر حساب تو رزق دیندا ہے، اے رب بھی کرتا ہے۔ تے حضرت زکریا دی اولاد کوئی نہیں سی تے سوچی پہ گئے جے مریم نو بے موسمی پھل رب دے سکتا ہے تے مینوں بے موسمی اولاد کیوں نہیں دے سکتا؟ کی ہویا جے میں بڑھا ہو گیا، 100 سال تو عمر میری ٹپ گئی ہے، کی ہویا جے میری بیگم بھی بڑھی ہو گئی ہے، پہنا صدا دی بانج سی ہون بڑھی بھی ہو گئی ہے، تے پھر بھی اسباب ختم ہو گئے نے، بچہ ہون دے اسباب ختم ہو گئے نے، پر بغیر سبب باتوں جے رب مریم نو بے موسم پھل دے سکتا ہے تے بغیر سبب تو رب مینوں اولاد کیوں نہیں دے سکتا؟ پھر دعا کی تھی، میں وہ واقعہ سارا نہیں بیان کرنا چونکہ میرا عنوان ہو نہیں، دعا کی تھی رب نے قبول فرمائی تے اللہ نے بڑھے وارے حضرت زکریا نو یحییٰ پتر عطا فرما دیتا تے پتر بھی نبی بنا کے دیتا، فرمایا سونے زکریا نبی ہوئے گا تیرا پتر۔ حضرات میں ایتھے ہی بات نو ختم کر رہا، انشاءاللہ اگلے جمعے ایتھوں ہی شروع کریں گے کہ جدوں حضرت مریم علیہ السلام دی ان کفالت ہو رہی ہے، پرورش پا رہی نے، جوان ہو گئیاں نے، تے ادو بعد ہن اگلا مسئلہ کہ پھر میرے رب نے اینا تو حضرت عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا، کیویں پیدا کیتا، کیویں پیدا ہوئے، اور یہ سارا معاملہ قرآن اور حدیث دی روشنی چ انشاءاللہ ایتھوں ہی اگلے جمعے شروع کریں گے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اس مہینے دی 22 تاریخ 22 جمادی الثانی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن جیڑا کہ گزر چکے ہے۔ حضرات چونکہ ساڈا عنوان یہ دوسرا شروع ہویا ہے، انشاءاللہ اے بھی حضرت ابو بکر صدیق دی عظمت بھی بیان کریں گے، پر میں صرف یاد دہانی دے طور تے تواڈے سامنے دا تذکرہ کر رہا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او شخصیت نے کہ جنہ دے بارے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی میں ساریاں دے احسانہ دا بدلہ چکا چھڑیا پر ابو بکر دے احسان دا بدلہ اللہ ہی چکائے گا۔ سمجھ آئی جے؟ کون فرما رہے نے؟ احسانہ دا بدلہ میں چکا چھڑیا پر ابو بکر دے احسان دا بدلہ رب بھی چکائے گا۔ اور آپ نے فرمایا ابو بکر ہوئے جدو لوکاں میری تکذیب کی تھی تے ابو بکر نے میری تصدیق کی تھی، جدو لوکاں میں نو چٹھلایا ابو بکر نے میں نو سچا آکھیا، جدو لوکاں نے اپنے پیسیاں دے اپنے مال دے منہ میرے تو بند کر لے، ابو بکر نے مال دے منہ میرے تے کھول چھڑے۔ اور ابو بکر میرا رفیق ہے، میرا ساتھی ہے، دنیا چ بھی اور انشاءاللہ جنت چ بھی۔ حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ 22 جمادی الثانی نو اس دنیا تو رخصت ہوئے۔ اللہ تیرا اے بندہ ساڈا ایمان ہے تیریاں جنتاں چے، اللہ انہاں دے ہور درجے بلند فرما، اللہ انہاں دے ہور مقام بلند فرما، اور سانو انہاں دے نقش قدم تے چل دے اپنے نبی دی تابعداری کرن دی توفیق عطا فرما۔ دوسرا اعلان ہے قیامت نیڑے آ گئی، بڑی نیڑے آ گئی۔ ہفتہ پہلا ایک دن 2 علماء کرام
وقت دے بڑے علماء کرام شیخ الحدیث مولانا عبدالعزیز الوی رحمت اللہ علیہ جامع سلفیہ دے شیخ الحدیث 50 سال جنہ بخاری پڑھائی فوت ہوئے اسی دن مولانا عبدالعزیز الوی مظفر آباد دے اندر جنہ نے اتھے دین دا اور جہاد دا بڑا کم کیتا وہ بھی اسی دن فوت ہوئے ایکو دن دوواں بزرگاں دے جنازے ہوئے اور اج گجرانوالہ دے اندر مولانا عطا اللہ ساجد رحمت اللہ علیہ جڑے کل فوت ہو گئے اج انہاں دا جنازہ ہے 3:30 بجے گجرانوالہ شہر دے اندر اور حدیث دیاں کتاباں دے شارح نے شرح لکھن والے بڑے عالم دین لیکن عرف عام لوگ انہاں نو نہیں جان دے لیکن دین دا کام ہونا اس حد تک کیتا ہے کہ حدیث دیاں کتاباں دی شرح لکھی ہے او دنیا تو رخصت ہو گئے نے اور آج ہی جماعت الدعوہ دے عظیم رہنما پروفیسر عبد الرحمن مکی رحمت اللہ علیہ بھی وفات پا گئے حافظ سعید صاحب دے سجے بازو انہاں دے بہت زیادہ نال ہر لمحہ ہر جگہ تے ہر موقع تے چلن والے مولانا عبد الرحمن مکی صاحب مولانا عبداللہ بہاول پوری رحمت اللہ علیہ دے بیٹے پروفیسر عبد الرحمن مکی رحمت اللہ علیہ وہ بھی وفات پا گئے انہاں دا مغرب تو بعد مرید کے دے اندر جنازہ ہے حضرات ایک ایک دن کبار علماء کرام ایڈی تیزی دے نال دنیا تو جا رہے ہیں میرے نبی نے فرمایا سی قرب قیامت علم اٹھا لیا جائے گا صحابہ پوچھیا سونیا کیویں فرمایا کہ علماء نو اٹھا لیا جائے گا علماء دنیا تو رخصت ہو جان گے پیچھے رہ جان گے جاہل جڑے ممبراں تے کھلو کے آپ بھی گمراہ ہون گے لوکاں نو بھی گمراہ کرن گے علماء اٹھا لے جان گے ویکھو کڈی تیزی نال علماء کرام جا رہے ہیں اللہ انہاں دعا بزرگاں تے اپنی رحمت نازل فرمائے اللہ انہاں نو جنت وچ اعلی مقام عطا فرمائے اور یا اللہ سانو انہاں پیڑیاں دے شامل نہ کریں جڑے آپ بھی گمراہ ہون تے لوکاں نو بھی گمراہ کرن ربا سانو بھی انہاں دے نقش قدم تے چلا دے ربا انہاں اہل علم دے پیچھے سانو بھی چلا دے کو جڑی تو الف بے سانو کتاب و سنت دی سکھائی ہے اللہ وہ ساڈے کولو کما حقو بیان کروا دے تاکہ اسی جہالت شامل نہ ہوئیے تے یا اللہ سانو بھی اہل علم میں شامل فرما حضرات ایک قیامت دیاں نشانیاں نے بڑی تیزی نال پوریاں ہو رہی ہیں اے اپنی آخرت دی فکر کر لو اپنے اگے دی فکر کر لو پتہ نہیں کس ویلے آواز پہ جانی جے حضرات ساڈے ایک بزرگ بھائی جماعتی پٹی صاحب وہ بیمار نے انہاں دے گردے واش ہو رہے ہیں دعا کرو اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے رب انہاں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے اللہ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور بھی کسی دی دعا واسطے کیا ہاں جی ساڑھے بٹ صاحب دا پوتا وہ گر گیا چوٹا لگیاں نے دعا کرو اللہ انہوں بھی صحت عطا فرمائے انہوں بھی شفائے کاملہ عاجلہ عطا فرمائے یا اللہ جننے بیمار نے جتھے جتھے بیمار نے تیرے خزانے چ کمی کوئی نہیں قبولیت دا وقت ہے تیرے نبی دی سنت دے مطابق میں ممبر دے کھلو کے دعا پہ کرنا ربا سارے بیماراں نو صحت عطا فرما اللہ سارے بیماراں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما اللہ جڑے دنیا تو ٹر گئے ایمان والے سب دی مغفرت فرما سب نو جنت وچ اللہ مقام عطا فرما جننے پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما سب دے دکھ دور فرما تنگ دستیاں دور فرما مقروضاں دے قبضے اپنی جناب تو ربا اپنی جناب تو انہاں نو ادا فرما ربا ساڈے حال تے رحم فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اے بھائی ایسے حال جو سارے